قمر عباس زمن صاحب، جناب ڈاکٹر قمر عباس زمن صاحب، بہت خوب، مائیک تے تشریف لایا۔ سب توں پہلے انہاں دے ناں دی تاڑیاں مارو نا، حوصلہ افزائی، بڑی مہربانی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ جملہ واجب القدر، واجب الاحترام میرے سینئر شعراء صاحب اور جملہ احباب دوستاں نوں بندہ ناچیز دا محبت بھریا سلام، السلام علیکم۔ میں اپنے استاداں توں اجازت لیندے ہویاں ہک عقیدتاً شعر۔ ربا سن فریاداں معافیاں دے، اساں منیا اے بہوں سیاہ کار ہیں۔ ربا سن فریاداں معافیاں دے، اساں منیا اے بہوں سیاہ کار ہیں۔ بد ہو کے تیری وحدت دے نت کردے پئے اقرار ہیں۔ اور چایا چت نہیں تیری رحمت توں، بھاویں گئے فرمان وسار ہیں۔ تیرا کلمہ زمن تے پڑھدے ہیں، تیرے مدنی دے حبدار ہیں۔ بلا تمہید ہک استاداں دا شعر، اس توں بعد اپنی حاضری کہ میں جو مرنا ہے، تیاں دا ہو کے مرنا ہے، میرے مرن دے دارو لئیا۔ بہت خوب ڈاکٹر صاحب، بہت خوب۔ میں جو مرنا ہے۔ میں جو مرنا ہے، تیاں دا ہو کے مرنا ہے، میرے مرن دے دارو لئیا۔ ودے اجڑے من منکھیندے تے دکھ میل چودھارو لئیا۔ اور میرے مرن دے شوق تاں پورے کر، ونج اپنے آرو لئیا۔ ہک لئیا کفن ندیم دا چن، دوآ زہر بازارو لئیا۔ بڑی مہربانی۔ اپنی حاضری۔ ہو کٹھیاں بت کمزورے نوں پیڑاں ہسڑاں ولڑیاں ہوئین۔ ہو کٹھیاں بت کمزورے نوں پیڑاں ہسڑاں ولڑیاں ہوئین۔ اوکھے ہو گئے روح دے سکھ پاروں جند گتیاں للڑیاں ہوئین۔ اور نت خون دے اتھرو رو رو کے اکھیں جلیاں چھلڑیاں ہوئین۔ باہیں سیتوں سک گئیاں زمن دیاں، کداں ڈھول نوں ملنیاں ہوئین۔ بڑی مہربانی ملک سخاوت عباس گوہر صاحب کہ کیڈی چس آئی سکھ دے ساہ ملدے کدی زمن حبیب دے دل اچ۔ کیڈی چس آئی سکھ دے ساہ ملدے کدی زمن حبیب دے دل اچ۔ آساں شودیاں ٹنگیاں سولی تے ہوئیاں بے ترتیب دے دل اچ۔ اور سکھاں نال حیاتی نبھ ویندی ہائی سوچ غریب دے دل اچ۔ ہائے ہائے افسوس دبی گئے کل ارمان نصیب دے دل اچ۔ بھائی اخیر صاحب، کہ تیرے زمن دیدار دی سک دے وچ تیرے تھیں دیاں پھریاں گلیاں، تیرے زمن دیدار دی سک دے وچ تیرے تھیں دیاں پھریاں گلیاں، تیرے دیس تے دیس دے واسیاں توں پئیاں جا جا جھنکاں جھلیاں۔ اور پھالاں یار پوا کے جوگی توں میں جدن وکھائیاں تلیاں، وڈا منکھ اے میرے لیکھ دیاں تیرے نال نہ لیکاں رلیاں۔ بھائی اخیر صاحب، کہ ایہو سوچ کے تیرا سنگ کیتا، رہسیں بن کے زمن دا چن توں۔ ایہو سوچ کے تیرا سنگ کیتا، رہسیں بن کے زمن دا چن توں۔ ون پرکھیاں زمن چا ساہ وارے، توئیں بشر دے تن من دھن توں۔ اور انج رولے زمن دے گل پائے نی، ودا سکدا اے زمن امن توں۔ دل ہسڑ کے آہدا اے دس تاں سہی، کے کھٹے زمن زمن توں۔ واہ، واہ، واہ۔ ڈاکٹر صاحب زندہ باد۔ تاڑی مارو نا زمن دے ناں دی۔ واہ، واہ۔ انشاءاللہ لطف ہوسی، پچھوں سینئر بندے بیٹھے۔ اج مشاعرہ بنا کے جانا اے اساں، چاچا محمد حسین خان سدیا۔ انشاءاللہ دی پتر دی رونق بنا کے ہوسی۔ جی، میرے استاد دا حکم ہے جی۔ سر جی، کہ سنگ پھٹے ہوئے جدن وی یاد آندن، ہنجواں دے ہار پروناں، بک بک روناں۔ بڑی مہربانی۔ سنگ پھٹے ہوئے جدن وی یاد آندن، ہنجواں دے ہار پروناں، بک بک روناں۔ لتھے ابھرے سک دی سولی تے، سجناں دی شکل نوں لوناں، بک بک روناں۔ اور بے وسیاں اپنیاں سدھراں نوں، ہتھیں اپنے زمن میں کوناں، بک بک روناں۔ واہ واہ۔ جنہاں جا تے بہون اٹھیون ہا، اتھے جدن کھلوتا ہوناں، بک بک روناں۔ اور آخری شعر میں اپنے پیارے بھائی جناب ملک مدثر صاحب فرام لاہور، انہاں دی فرمائش ہے۔ مدثر بھائی، کہ ہر پھل دی قسمت گجرے نہیں، ہر گجرے قسمت بھا نہیں۔ کدی دھپ آ ویندی اے پھلاں تے، نت پھل تے راہندی چھاں نہیں۔ اور بندے کئی کئی پھلاں دی قدر کریندن، ہوندا قدر شناس جہاں نہیں۔ پھل سک وی ونجن تاں پھل سدویندن، پھل قطعاً وٹیندے ناں نہیں۔